الحمدللہ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین الصلاة والسلام علی قائد الغر المحجلین وآلہ الطیبین الطاہرین واصحابہ اجمعین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن لقد كان لكم في رسول الله أسوة حسنة قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بلند آواز نال پڑھے صلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی سیدی یا حبیب اللہ بلند آواز نال پڑھی صلاۃ و سلام علیک یا سیدی یا شفیع المذنبین وعلی آلک اصحابک یا سیدی یا رحمت للعالمین اللہ العلی حمد و ثناء درود و سلام بارگاہی سید الانبیاء محبوب کبریاء شافی روز جزا نبی اکرم شفیع معظم تاجداری بطرحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جنابی محمد مصطفیٰ محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم دبار صدر محفل جان آل رسول نسل رسول خون بطول پروردہ آگوش ولایت محتاب طریقت و شریعت کاشف رفوز حقیقت واقف امور طریقت نور جشم حضور سلطان الفقراء تاجدار جور شریف حضرت علامہ صاحبزادہ پیر سید اسد اللہ شاہ صاحب غالب دامت برکاتہ العالیہ زمزین آستانہ علیہ جور شریف حضر محتشم زینت العلماء مجہد السنت حضرت علامہ مولانا مفتی نصیر الدین نصیر صاحب دامت برکاتہ القدسیہ دیگر علماء کرام نعت خانہ نشیر نساں بانی المحفل نقیب ملت اسلامیہ آل رسول نسل رسول جناب سید محمد اکرم شاہ صاحب گیلانی اور انتہائی عزیز القدر حاضرینوں سامعین کرام اجداب تقیدہ اجتماع بسلسلہ سالانہ محفل میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم جس دا انسان انقاد حق انسانیت فاؤنڈیشن ویلفیئر فاؤنڈیشن سالہ سال تو اس محفل میلاد شریف دا انقاد فرما رہے الحمدللہ اللہ ذالک اللہ کریم نے منو یہ شرف عطا فرمائے کہ میری حاضری ہوگی
دعا ہے کہ رب تعالیٰ انہاں راتاں دا صدقہ جڑیاں نبی کریم علیہ السلام نے غار سعود تے غار معراج گزاریاں اللہ میری اور آپ احباب دی اج دی رات قبول فرما کے ساڑے ساتھ واسطے ذریعہ نجات بنائے حضور قبلہ ارشاد فرمانے سن میرے سائیں لجپال تاجدار چور شریف سبحان اللہ میری جان تے میرے ایمان تے میری ہر چیز دنیا قبر و حشر اندر مالک اور نگہبان میرے سائیں لجپال کریم آقا مولا میرے آقا نعمت میرے محسن اعظم میرے ہادی میرے مرشد حضور تاجدار چور شریف حضرت صاحبزادہ پیر سید محمد کبیر علی شاہ صاحب رحمت اللہ تعالیٰ علیہ میرے جن جان میرے بچپن میرے سائیں لجپالہ میں نے فرمایا میرے والد گرامی خطیب پاکستان حضرت علامہ مولانا مفتی محمد لطیف حاضی رحمت اللہ علیہ سیالکوٹ کے لئے دیتے ایک میرج حال ہوندہ سی گرینڈ ہل مارے جہاں سالانہ پروگرام ہوندہ سی انہوں یاد ہے کہ میں غالباً پنجویچ پڑھتا بابا جی حضور تقریر فرما کے بار گڑیچ بیٹھن لگے تو میرے والد گرامی نے منو پیش کیتا عرض کر دینے حضور میرے 3 بیٹے نے پر میرا دل کرتا ہے کہ اے میرا بیٹا میرا وارث بن جائے دعا کرو عالم دین بن جائے خاص نگاہ میرے وال ویکے نہ تے میرے سر تے ہاتھ رکھیا تے فرمان لگے آسی تیرے پتر رو زمانہ بیکھے گا بس آئیو جملہ سے جڑے میرے نصیب تار گیا ان بڑا یاد ہے اگر ایک یہ موضوع تے گل کرا کہ میرے بابا جی حضور سائیں لجپالہ میرنا کنی کی محبتاں فرمائی ہیں ساری زندگی بس ایت رونا کی محبتاں ہوں لگ دی یعنی کہ در شفقتاں مل دے رہی ہیں میں نے کو پوچھے تیری اوقات ہے تیری قدر کی تو میں یہ کھانگا کہ خاص خاص جنہ قدر نہ میرا تو میرے صاحب نو بڑے آئیاں میں ولیدان دا روڑا گوڑا تو میں نمال چڑھایا سائیاں میرے سائیں لجپالہ میں نے انہی کی شفقتاں فرما دیتی ہیں ایسے ایسے راز نے کہ میں کھول نہیں سکتا مسجد نبی شریف ہے جو بیٹھے ہیں میں عرض کیتا سائیں منو نبی پاک دی بارگاہ پیش کرو تو کہ جدو بھی مدینہ طیبہ حاضری ہوئی 5-7 دن بھی گزر جاندے سن میں حضور کی بارگاہ چ نہیں سا جاندا جدو پتہ لگنا نا کہ بابا جی حضور سائیاں دی بارگاہ سلام پیش کرے چلیں گے تے کہنا حضور سانو بھی لے جاؤ بڑے گناہ کر کے ہیں تو اڈے اولے ہو کے جاواں گے معافی مل جاؤ تے عرض کیتی میں کہ سائیں این افطاری دا بھیلا تے میں کہ سائیں منو سائیاں دی بارگاہ پیش کرو فرماندے نے اچھا اکھیاں بند کر کے بڑی دیر مراقب رہے تے پھر ہاتھ اکھ چوک کے منو فرمان لگے جا سے پترا زمانہ تیرے ہی رہے گا بس ایک گلی یاد رکھی نبی پاک دا وفادار بن کے روی ایسی سبقتاں کدے بھی جانا تے جا کے عرض کرنی نا کہ حضور آج فلاں پروگرام تے یا آپ نے اکثر محبت نہ میں فون کرنا تے فرمانا یا میں کرنا تے فرمانا آج جمعہ پڑھان کے تھے چالے ہو جدو بھی فون کرنا پر اتنا جملہ ہوگا سی نا محبت فرمانا جمعہ پڑھان کے تھے چلے ہو میں کہنا کہ فلانی جگہ کرنا کہ جا رہے ہیں جی فرمانا ہاتھ دا اشارہ کر کے نا اکثر آدھا مبارکہ سے ہاتھ دا اشارہ کر کے فرمانا وہ میرے آج چلے آپ پترا وہ یہ تیرے خوش ہوئی نہیں اجے اگے رکھے جا ہمیشہ اس طرح فرمانا وہ پترا میرے آج چلے آئے تے خوش بھی نہیں اجے تے اگے رکھے جا یہ میرے کریمہ دیا میرے شفقتاں رہی ہیں سیالکوٹ میں تقریر کر رہا بابا بلے شاہ رحمت اللہ سرکار دا مشہور خبر عشق کردہ صدا اپنی مرضی دے کاری جی میں پڑھ اس طرح تشریف لے آئے نال ہاتھ دا اشارہ کر کے میں نے فرمانے بابا بلے شاہ نے کی آکھیا ذرا پھر آکھیا جی تقریباً کم 15-20 منٹ تک میرے کو شعر پڑھان دے رہے ایک عجیب کیفیت بن گئی تے میرے کو مائک پکڑ کے فرمان لگے جڑے موجود ہو وہ سن لو جڑے نہیں آئے انہوں نے دس دے ہو کہ پیر کبیر علی شاہ کہہ کے گیا سی کہ آ میرے پتر نو زمانہ لکھے گا میں کہنا ہے چاہ رہا میرا مقصد یہ نہیں کہ میں تھے اپنی طرح واضح کرنا میں کرام انہاں دے دسنا ہے تیری ایک نگاہ کی بات ہے میری زندگی کا سوال ہے
کہ او لجپال نے ایک نگاہ فرما دینا تے پیر جماعت علی شاہ ثانی نو لا ثانی بنا دے دے ایک نگاہ ہو جائے نا ایک نگاہ فرما دے میں نو قسم رب محمد بھی چورے دے چورے کھان والے ولی بن جاتے ہیں چورے دے چورے کھان والے ولی بن جاتے ہیں حضور بابا جی سرکار چورہ شریف دی گلی کی گزرے تھے حضرت جماعت علی شاہ صبر رحمت اللہ علیہ محدث علی پوری بابا جی حضور دی گھوڑی نو غسل کرا کے لے کے جا رہے جیڑی گھوڑی تے بابا جی حضور سفر فرما دے تے بابا جی سرکار فرمان لگے جماعت علی گھوڑی تے بڑی سونی نوائی تے آپ اپنے سیال کوٹی لے جے بول کے کہنے لگے حضور میں نو گھوڑے نوان دا والی بڑھا ہے بابا جی فرمان لگے ادھر آ میرا میرے سینے لگ سینے لگا کے ایک کوئی نگاہ فرما کے تے بلائے دیا ساری منزلہ طے کرا کے فرمان لگے تینو گھوڑے نوان دا والے مانو ولی بناؤں دا والے ایک نگاہ فرما دے کہ قسمتہ بدل تاجدار چورہ شریف نو اللہ کریم نے ایسیاں عنایات سرور کائناتیاں عطا کر کے بھیجے جب حضور بابا جی سرکار پیدا ہوئے آپ دے بابا جی دے دو تشریف لے تھے فرمایا اے دے وچوں اللہ رب العزت بے شمار ولی پیدا فرمائے گا سبحان اللہ او چورہ شریف دی دھرتی تساں ویکھیا جڑا پیدا ہوئے اوہی ولی پیدا ہوندا ہے حضرت صاحب کی بلا یا اللہ حضور تشریف فرمانے میری خوش بختی ہے کہ اللہ کریم انہوں منو آپ نے پہلو وچ بیٹھن لیے سعادت نصیب فرمائی کہ آپ دی کرم نوازی تو سب قبول فرمایا منو کو پوچھے تو میں یہ کھانگا بس یاد رکھیا جے انہوں ستائی خاران یہ دا سائیں مگر انہوں ستائی خاران یہ دا سائیں مگر ہوئے ساڑھے تے ہر ویلے الحمدللہ ساڑھی کنڈ تے رہن دن ندی تے انہوں دی کرم نوازیاں میں اس موضوع تو کسی ویلے انشاءاللہ پھر تو انہوں کرانگا بڑے واقعات میرے ذہن تے اندر آ رہے مگر چونکہ وقت بہت گزر گیا رات بہت ہی گزر گئی تھوڑی ساری باقی ہے مجھے خوش نصیب ہو ساری رات حضور تے ذکر جو گزار کے چلنے ہوں شیطان کتنے بیٹھ کے شاجی روندت کے سبحان اللہ ماشاءاللہ عمرے دا پیکج بھی تھوڑے واسطے ماشاءاللہ شیطان کدھر بیٹھ کے روندا ہوگا کہ واٹس ایپ فیس بک انٹرنیٹ کیبل انیاں ترشیاں دیتیاں نے محمد غلام دا نشہ نہیں پہ اٹھا اجھے بھی ساری رات بیٹھ کے ملت دا نوجوان ساری رات بیٹھ کے مصطفیٰ دا ذکر سنتا ہے یقین کرو نوجوانوں سارے شام سے ہم تک تو سائنس محفل سے جتنے سانس لینے وہ سارے ثواب لکھے گئے دنیا دے بازار دن نو کھل دینا بیک لو بازار سارا بات یہ دن نو کھلے او دی رحمت دا بازار رات دے پچھلے پیر کھل دا یہ دی رحمتان دے بازار دے کھلن دا ویلے تے اللہ والے دی خریداری یہ دنیا داران دے ساؤنڈا تے اللہ والے دے جاگن دا ویلے ہون ویلہ جاگن دا ہون میں تو ہولے ہولے انشاءاللہ سائیاں دے کرم در رسول تک لے کے چلے کیونکہ فاؤنڈیشن حق انسانیت میں اس حوالے نالی قرآن مجید آیت مبارکہ پڑھی کہ تھوڑی گفتگو اس حوالے نال بھی ہو جائے میں نے نام بڑا پسند آیا تھوڑی فاؤنڈیشن اللہ نے ارشاد فرمایا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ ارشاد فرمایا تو ہمارے سارے واسطے رسول اللہ دی زندگی نمونہ کسی ایک انسان دی زندگی کسی ایک دو چار بندے واسطے نمونہ ہو سکتی عالم دی زندگی عالم واسطے نمونہ ہے پیر دی زندگی پیر واسطے نمونہ ہے مقرر دی زندگی مقرر واسطے نمونہ ہے کسی معمار دی مستری دی زندگی کسی مستری واسطے نمونہ ہے شاعر دی زندگی شاعر واسطے نمونہ ہے کسی امام دی زندگی امام مسجد واسطے نمونہ ہے کسی بادشاہ دی زندگی بادشاہ واسطے فقیر دی زندگی فقیر واسطے امیر دی زندگی امیر واسطے استاد دی زندگی استاد واسطے نمونہ ہے مستری دی زندگی عالم واسطے نمونہ تے نہیں اگر کسی نے عالم بننا ہے تو انہوں عالم کی بارگاہ چ جانا پڑے گا
کسی روحانیت طالب علم جو کسی ولی دے قدمہ سے بیٹھنا پڑے گا اگر کوئی مستری بننا چاہتا تو مستری کو شاعر بننا چاہتا شاعر کو عالم بننا چاہتا عالم کو جاوے گا مقرر بننا چاہتا کسی خطیب کو پہنچے گا مگر وہ ایک زندگی تے اللہ فرماتا سارے واسطے نمونہ یا اللہ ایک زندگی سارے واسطے نمونہ کس طرح ہو سکتی ہے اللہ دے نبی حضرت سلیمان علیہ السلام نبی نے نام تے بادشاہ بھی انہاں دا امتی اگر اپنے نبی دی زندگی جو فقر دا نمونہ تلاش کرے تو نہیں ملے گی کیونکہ وہ تے بادشاہ عیسیٰ علیہ السلام بھی اللہ دے نبی نے مگر آپ نے شادی نہیں فرمائی تجرد دی زندگی گزاری آپ دا غلام اگر آپ دی زندگی چی شادی شدہ زندگی دا نمونہ تلاش کرے تو نہیں ملے گی مگر ایک قبلی والے دی زندگی رب نے فرمایا سارے واسطے نمونہ یا اللہ ایک زندگی سارے واسطے نمونہ کی میں فرمایا جے تو پتر ہے کسے دا پھر حضرت عبداللہ تے حضرت آمینہ تے حضرت حلیمہ دے اللہ دی زندگی دا مطالعہ کر یہ شوہرین دی حضرت خدیجہ دی حضرت عائشہ رضی اللہ تعالیٰ عنہما دے شوق نامدار دی زندگی دا مطالعہ کر جو کسے دا باپ ہے پھر انہاں چار بیٹیاں پہ انہاں تین بیٹیاں دے بابا جان دی زندگی دا مطالعہ کر اگر کسے دا مالک ہے پھر حضرت سیدنا ابو بکر صدیق تے حضرت بلال حبشی دے مالک دی زندگی دا مطالعہ کر اگر امیر ہے پھر بھی ہوتی زندگی دا مطالعہ کر جس رسول نے فرمایا کہ میں اشارہ کرا کہ پہاڑ سونا بن کے محمد دے نال نال ٹرے آتے اگر غریب ہے پھر بھی ہوتی زندگی دا مطالعہ کر جس نبی نے سارے زندگی ایک بار بھی پیٹ بھر کے کھانا نہیں کھاتا 3 دن لگاتار جس رسول دے گھر کا چولہا نہیں چلے اگر بادشاہ ہوتی زندگی دا مطالعہ کر جڑا ممبر ختم نبوت پہ بیٹھ کے رب دے سارے جہانہ دے بادشاہی کرے اگر فقیر ہے پھر بھی ہوتی زندگی دا مطالعہ کر جس نبی نے فرمایا کہ قیامت نسالے تو پہلے میں اپنی قبر جو اٹھا گا وَلَا فَخْرَ مِنُ اِذْتِنَاز نہیں قیامت میں اپنی لوائل حمد ہو میرے ہاتھ چوبے گا سارے انبیاء میرے جھنڈے دے نیچے ہون گے وَلَا فَخْرَ مِنُ اِذْتِنَاز نہیں فرمایا قیامت میں جنت کا تالا میں کھولاں گا مِنُ اِذْتِنَاز نہیں کہ پوچھا پھر سونے ناز کھا دیتے فرمایا الفقر فخری محمد نے اپنی فقیری اتنے ناز ہے فرمائیاں میرے حجرے سے بیٹھ کے نبی پاک اپنی نالن پاک نے ٹانکے پہ لگا لے تے اماشا رو پہیاں تے عرض کی تھی ماہیا تیری عظمت تو ماری جاوا تیرا دل کرے تے خدا دے عرشہ سارے جوڑے ٹر کے آ جاویں آگی پہ کر دے اپنے جوڑے پاک تے نالن پاک تے اپنی جتی مبارک نے ٹانکے آپ پہ لگا دے فرمایا عرشہ یہ کلوں کو بادشاہ آنکھے کہ میں ممبر تے بیٹھ کے بادشاہی کرنے والے رسول دی سنت میں ادا کرنا کہ سڑک دے کنارے بیٹھ کے جتیاں گنڈن والا موچی بھی اٹھ کے آگے میں بھی محمدی سنت میں ادا کرنا تگڑیاں دا بھی رسول اللہ تے ماڑیاں دا بھی رسول اللہ ایک زندگی سارے واسطے نمونہ ہے ان پڑھا میں قرآن جے تو سائنج دی سبحان اللہ بولنی ہے تو میں نے انج دی تقریر بھی ہوں گی میں بھی اردو چے لیکچر دے کے ٹوٹ جاگا حضور سارے سوکھا جا کام نہ ہے لگے نہ پھٹکری تے رنگ بھی چوکھا جے تو سا تقریر سننی ہے تو پھر تو انہوں سبحان اللہ کہنے پڑھنی میں 2-4 منٹ جے تواڈی سبحان اللہ تو چیک کر لینا تو سا تقریر کے میں دی سننی ہے میں ہوئی جے سنا جانی ہے سبحان اللہ ایک کوشش اور کرو اسٹیج والے نے میں بالکل نہیں نہ کہنا سبحان اللہ کیونکہ اسٹیج سے بندے چودھری ٹائپ بیٹھے ہوں جنہیں نہ کل ڈر جا بھی لگتا ہے حضرت میاں شیر محمد شرف پوری رحمت اللہ علیہ تو کسے پوچھا سی حضور چودھری کنوں کہندے رہے آپ نے فرمایا چودھری دو ہوندے حضور کیڑے فرمایا کہ چودھری ہوندا جدوں کول مربے ہون گڈی شڈی وال ہوے بینک بیلنس ہوے
انہوں ہی چودھری کہندے نے، جدے کل ڈیرے داری ہوئے انہوں چودھری کہندے نے۔ اچھا حضور تے دوسرا چودھری کیڑا ہو گیا؟ فرمایا مربیاں والا چودھری مر جے چودھر مک جاندی ہے، محمد دا کمی بن کے مر جے قبر چ بھی چودھر چودھری ہے۔ جڑا آیا نا سرکار دا کمی بن کے او اپنا تے نال دے دا ہاتھ چک کے بولے سبحان اللہ۔ میں دعا کرنا سائیں آمین فرمان دے پھر قبول ہی قبول ہے۔ یا اللہ جڑا سادے تو کچھ بولیا جو مرے دا ٹکٹ ہو دا نکل آئے، اور مرے دا ٹکٹ تے ایک دا نکل ہے، پر او اچھا جا بولے سبحان اللہ تے سال اپنی امی والا حج کر کے آئے۔ ہون جڑا اس تو کچھ بولے اج رات سوئیں تے خواب وچ مدینے والا آپ آئے، تے تیرا کی جاندہ جڑا اس تو کچھ بولے انہاں جے جاگ دے مغفر جے سرکار دی زیارت نصیب کروا۔ ماشاءاللہ ماشاءاللہ ہن کام ایتھے کی رکھیا جے مینوں پتہ ہے انی سردی چ رات 2:30 بجے بندہ سبحان اللہ کہن جو کریندا ہی نہیں۔ یہ تو تہاڈی مہربانی جو بولی جو سبحان اللہ۔ ہن سنیے قرآن کتنی پاک زندگی کتنی سونی زندگی ہے۔ اللہ نے رضا فرمایا لا امرک انہم لفی سکرتہم یعمہون۔ 1,24,000 نبی آئے، اللہ نے کسے نبی دی زندگی دی قسم نہیں اٹھائی۔ جدو مدنی بیماری آئی اللہ نے فرمایا لا امرک، فرمایا کملی والے آؤ، مینوں تیری زندگی دی قسم ہے، مینوں تیری عمر دی قسم ہے، مینوں تیری جوانی دی قسم ہے، بھولے دا تاجدار کر پیا۔ پیر میرے لیے کیا فرما دے رہے؟ آپ فرما دے رہے کوئی سننا جانی دی، کوئی سننا جانی دی، کہ رب آپ قسم کھاوے او دی چڑھدی جوانی۔ زندہ باد۔ علام محمد چار یار حجی خواجہ کتاب فرید۔ رب آپ قسم کھاوے ہو دی چڑھ دی جوانی دی۔ میرا دل کرتا ہے میرے نبی دی امت دے ہر نوجوان ہوتے محمد دی زندگی کا رنگ چڑھ جاؤ۔ اللہ کرے سرکار دی حیاتی تے کے بعد رنگ چڑھ جاوے میرے سرکار دے امتی آتے ہیں۔ مفتی صاحب کی بلا چڑھ دی جوانی 14 سال دی۔ ہن میں تقریر شروع کرنے لگا بھائی توجہ، 14 سال دی چڑھ دی جوانی میرے نبی دی۔ شاہ جی میرے نبی نے ویکھیا کہ نبی پاک نے ویکھیا مکہ جب کوئی باضابطہ حکومت یا قانون نہیں، ایک کوئی قانون ہے جس کی لاٹھی اس کی بھینس، جڑا تگڑا بہت تگڑا، جڑا ماڑا بہت ہی ماڑا ہے۔ غریباں دا استحصال ویکھیا نا میرے کریم نے۔ جی میں تو آڈے محلہ دے نوجوانہ نے ویلفیئر سوسائٹی بنائی کہ اب حق انسانیت ویلفیئر فاؤنڈیشن بنائی ہے۔ کیوں؟ غریبہ دے حقوق دا خیال رکھیے، انسانہ دے حقوق دا خیال رکھیے۔ میرے نبی نے بھی نا ایک مکہ چ ویلفیئر سوسائٹی بنا لی حلف الفضول دے تحت۔ نوجوانہ دی انجمن بنا لی کہ او دا موٹو ایسی، او دا منشور ایسی، اسی غریبہ دا حق امیرہ کو لے کے غریبہ نو واپس کرانگے۔ ایک دن کوہ صفا تے بیٹھ کے میرے نبی نوجوانہ دی اس میٹنگ کی صدارت فرما رہے۔ اراش قبیلے دا ایک اراشی، ایک پینڈو، اچانک کوہ صفا دی چوٹی پہ آیا دے انہیں چوٹی پہ کھلو کے نیچے مکہ شہر والے ویکھیا، نیچے کعبے والے ویکھے کہنے لگا کعبے والے آ، میں روندہ ہی ٹوٹ چلے اور جو میں گلہ کر کے چلیا کہ پورے مکہ شہر کسی ایسا ماڑے دی سنی کوئی نہیں۔ پینڈو جی تو ادھر انہیں الفاظ بولے میرے نبی دے کنک پہ نہ چڑھ دی جوانی 14 سال دی۔ اٹھ کے سرکار پینڈو دے قریب آئے تھے، میرے نبی نے فرمایا آ جڑی گل کی دی ذرا پھر کریں۔ کہنے لگا جی میں تو آنو نہیں، میں تے
رب نہ گل پیا کردا سا کہ رب آپ پورے مکے شہر چ کسے میں ماڑے دی سنی کوئی نہیں پھڑ کے سینے لگا کے فرمایا تو مینوں سنا جی کوئی نہ سنے میں ہی سننا انہیں جب صورت ویکھی نا مصطفیٰ دی تے دل کرے ساری سنا دے ساری سنا دے کون ہے دیوالی نے سینے لگا کے جب ہمار کے حضور فرما تو میں نو سنا میں تو حق انسانی کے سناوا سینے لگا کے فرما میں نو سنا نا پینڈ بول کے کہنے لگا سونی شکل والے آؤ میں جوان ہویا میری شادی ہوئی اللہ نے میں نو بیٹی عطا کی تھی ادھر میری اونٹنی نو بھی اللہ نے بچہ عطا کی تھا اپنی بیٹی بھی پاندا رہا اونٹ بھی پاندا رہا میرا خیال ایسی جب بیٹی جوان ہوئے گی اونٹ بھی جوان ہو جائے گا اونٹ بیچ کے اپنی بیٹی دی شادی کر دے گا آج میری بیٹی دی شادی دا ویلا آیا اونٹ بیچا مکے دی منڈی آیا مکے دا کی چودھری ہے اونٹ خرید کے لا گیا اور میں پیسے مانگنا دیندہ کوئی نہیں نبی کریم نے فرمایا دس چودھری دا نا کی ہے کہنے لگا سنے ہیں انہوں لوگ بول حکم کے دے میرے آقا نے مسکرا کے فرمایا کہ بھی آن کے لوگ بول حکم کے دے آن گے نہ محمدیوں نو ابو جہل کہنا لوگ نو بول حکم کے دے بانو ابو جہل کہنا ابو جہل لوگ ابو الحکم کہندے سن حکمت دا باپ دنائی دا باپ سیانت دا باپ اور ادا بندہ چودھری حضور آئے نا تے میرے نبی فرمایا اے تے ابو جہل تسی تھوڑا جا حولا بولو بار آواز نہیں جانی چاہیے ہاتھ نہیں چکنا مات کدھرے کو شہید نہ ہو جائے ان جو سبحان اللہ بولتے ہیں جنہاں لنگر پہلے ہی کھا لیا ہو گیا محفل دے لنگر دے آسرے نہ آیا کرو تھوڑا لنگر گھروں بھی کھا کے آیا کرو بندہ کو سبحان اللہ کہہ جو گا کو جانا جیدی امی نے دسے نا کہ میں تینوں پالے آئی مدینے والے دے لنگر تے سننی مادہ پتر بولے سبحان اللہ جیدہ کھائیے خدا بڑے بڑے نوجوان ماشاءاللہ انہیں میاں ممو صاحب آئے امامیہ کلونی والے اے فیاض صاحب وہ ماشاءاللہ بیگم کھوٹ والے سارے دوست انہیں میں نے علامہ دینا چاہتے ہیں کہ اسی صاحب ساڑھے کلون دے بندے نو کلون نہیں دیندے تینی سبحان اللہ کروان دے بندے توڑے کل بولے ہی نہیں توڑے بھی محلے دی عزت دا معاملہ تے روند نہ مارو تے اچھے جو بولو سبحان اللہ ہاتھ چکن دا مطلب ہوتا کہ بولو جی میں زندہ بھی ہاں تے جاگدہ بھی ہاں میں سرکار دے جون دے جاگ دے غلامہ نہ گل کرنی ہے اچھا بولو سبحان اللہ حضور کئی کملی والے فرمایا ہوتے ابو جہل میں گل سناؤں ساری اگر لائٹنگ بند کر دیتی جاوے تو پتہ لگنا کہ دیوار تے کیڑا کلر ہوئے نہیں دیوار تے رنگ کالا ہے یا سفید ہے ایدے تے کالا یا سفید ہے نہیں پتہ لگنا جو ہی لائٹ آن ہوئے گی نور ہوئے گا چانن ہوئے گا پتہ لگ جائے گا ایس دیوار تے آ رنگ ہویا تے آس دیوار تے آ رنگ ہویا ہے نور دا مطلب ہے نہیں ہوندہ کہ دیوار چٹی سی کہ نور چمکے انہیں کالی کر دیتی یا کالی تھی کہ انہیں چٹی کر دیتی نہیں نور دستر رنگ اصلی کیڑا سی اور رنگ واضح کر دے جدو کملی والے نہیں نہ آئے تے ابو جہل بھی اتھے ہی واسدہ ہے تے ابو بکر بھی اتھے واسدہ ہے پتہ نہیں کہ چٹا کیڑا ہے تے کالا کیڑا ہے جدو چمکے نا محمد دا نور پتہ لگیا ابو جہل تے ابو بکر تے اے بندہ محمد دے نور میں کیتیاں کیونکہ پتہ چلے اصلی کیڑا تے نکلی کیڑا میرے کریم نے فرمایا جنہوں تم سے ابو الحکم کہہ دے ہو نا تے ابو جہل ہے پتہ کیوں ایک دن صفوان تے ابو سفیان دوے پہاڑ کی چوٹی تے بیٹھ کے گلاں پہ کر دے اچانک صفوان نے دیکھا کہ ہرن بھی دوڑ دیئے تے ہرن دے پیچھے بگیاڑ لگے ہرن ڈر کے نا تے ہر میں کعبہ چ داخل ہو گئی پر جو ہی ہر میں کعبہ دی حد شروع ہوئی تے بگیاڑ انج رک گیا جو کسی زنجیر پا کے رکھے صفوان ابو سفیان نو پہاڑ تے بیٹھا کونی مار کے کہنے لگا نیچے بگیاڑ والے ویکھ یارے بگیاڑ ایڈا سیاںا ہے انہوں پتہ کہ حرم چ شکار نہیں کریدا بمن دخل ہو کانا آمنا جڑا حرم چ داخل ہو جائے وہ امن چ آ جاندا ہے ایتھے شکار بنا ہے اسے واسطے عمرہ کرن والے یا زائرین نو یا حاجی نو حکم ہے کہ وہ اپنے بال منڈوا لوے پنڈ کرا لے کیوں کہ خارش کر دیا کدھر جو بھی نہ مر جائے
اتھے جون بھی عمل اتھے شکار بنا کہ لگاؤ ہوئے کڈا سیانا بگیاڑے یار ای حرم دی حد شروع ہی تھی نو حرم دی پہچانے رکو یہ کہندے نبی نو دیوار دے پیچھے دا نہیں پتا وہ چلیا اینا تے ابو جہل نو بھی پتا سی کہ جڑا نبی ہوئے وہ دس لیندہ مٹھی وچ بھائی سوال کی جے نبی تے 10 مٹھی وچ کیونکہ پتا سی نبی 10 لیندہ مٹھی چکی جے نبی نہ ہوئے تو پھر 10 دا جے نبی 10 مسکرا کے میرے کریم فرمایا ایک حدی نبوت ہوئی کہ میں 10 مٹھی چکی ہے کہنے لگا پھر نبوت کی ہوگی ہے فرمایا نبوت ہی ہوگی ہے کہ مٹھی وچ جو او دسے میں کون ہاں اللہ ہاس کے کہنے لگا لوگ یہ کدے بولے نا حضور ہاس کے فرما لیا پھر آج پہ بول دے نہیں ابو جال کہتا جدو میں لگائی نا مٹھی کان نالتے ہاتھ میرا مٹھی میری قبضہ میرا کہکریاں میریاں تے کلمہ محمد دا پڑھ کے کہہ لگیاں ہے تے اسی بھی پتھریاں پر تو ہو رہے کیویں دا پتھر انہوں محمد دی پہچانے نہیں پیوں دے ہے تے اسی بھی پتھریاں تو پتھرے تے مصطفیٰ دی پہچان نہیں ہو رہی اور یاد کی کوئی ناراض نہ ہوئے تے آؤ عالم تصورات تے جا کے انہاں پتھراں تے کہیں کری انہاں پوچھئے پتھرو وہ تسی تے کدے بول ہی نہیں تے آج کیوں بولے ہو تے پتھر بول کے کہنے لگے انجھے تے نہیں بولے پر جدو محمد دی عزت دی گل آجے جڑا اوتھے نہ بولے اوتھے بے غیرت ہو تو مصطفیٰ دی عزت دی گل آئے تھے ایتھے تے پتھر بھی بول گئے جڑا نہ بولے کو غیرت مانتا نہیں نہ ہوتا جڑا محمد دی عزت والی بھی نہ بولے ان یار دی عزت دی گل آگئی پتھر بولے ابو جہل میرے نبی فرمایا او ابو الحکم نہیں او ابو جہل ہے تے آ تیرے پیسے میں لا کے دے نوجوانوں نے نہ لیا پیڑوں نے نہ لیا سرکار اپنی کنڈ پچھوں نو کیتا تے اگے ٹوٹے 14 سال دی چڑھ دی جوان انج میرے کریم نے دروازہ کھٹکایا ابو جال باہر نکلے حضور والوے کے پہلے تو در رنگ اٹھ گیا کہنے لگا محمد صلی اللہ علیہ وسلم کدھر آئے ہو بلانا ہی پسند نہیں کیتا میرے نبی حضور نے ایترا کر کے نہ بس پیڑوں نو کنڈ دے پچھو کٹ گئے تھے وہ دے سامنے کھڑا کیتا رنگ اڑ گیا ابو جال دانو بیٹھ کے اپنی نبوت والے روب نہ میرے نبی نے فرمایا رب نے منو اتنا روب دیتا کہ میرا دشمن ایک مہینہ دور ہوئے میرے تو اللہ دے دل تے محمد دا روب طاری کر دے جے دشمن کھلوتا ہی سامنے ہوئے وہ پتہ نہیں کیسا روب میرے نبی دا ابو جال دے سامنے پیڑو کھڑا کر کے میرے کریم آقا علیہ السلام نے فرمایا روب نہ حضور فرمایا اے دا اونٹ خریدے اب میرے بال بیکھے حضور فرمایا پیسے دیتے نہیں دینے کے نہیں تسی پوچھو گے اسی ثابت کی میں اعلیٰ حضرت کی زبان چاکھاں تے اعلیٰ حضرت فرما دینے تیرے آگے یوں ہیں دبیل اچھے فصحا عرب کے بڑے بڑے کوئی جانے منہ میں زبان نہیں بلکہ جسم میں جان نہیں جنہوں بڑا بڑا مان سی نہ بولیاں تھے کہ میں میرے ورگا بول دا کوئی نہیں ایسے شاعر کہ شعر لکھ کے کعبے دی دیوار تے نہ لٹکا کے کہندے نے ہے کوئی مقابلہ کرنے والا میرے مقابلے دو شعر لکھے 6 مہینے شعر لٹکدا رہندا ہے کسے دی جرأت نہیں ہوندی جواب لکھن دی جدوں آئی نا سورۃ الکوثر میرے نبی نے کسے صحابی نے جا کے کوثر دی ضرورت لگائی نا کعبے نال آکھیا ہن کوئی جواب دیوے ایک دوجے دے کناں چ پتہ کی کہندے نے اے محمد نہیں اے کوئی رب دا ہی کلام ہے ہونا کوئی بولے او جنہاں وہ بڑا بولیا تے مانوسی اللہ فرمایا آگیا میرا یار ان کنتم فی ریب مما نزلنا علی عبدنا فاتو بسورۃ من مثلہ لے آوے کو بولے نا ان دی زبان میرے یار ورگی کوئی بولے پر ہن کون بولے تیرے آگے یوں ہیں دبے لچے فصحا عرب کے بڑے بڑے کوئی جانے منہ میں زبان نہیں بلکہ جسم میں جان نہیں کوئی بولے میرے آقا نے ابو جال نے فرمایا اونٹ خریدے پیسے دیتے ہیں دینے کے نہیں فرما لے آؤ حضرت جی پیسے لے آکے ابو جال جدو کملی والی دی تلی تے رکھے میرے نبی پکڑ کے پینڈو نے دیتے پینڈو پیسے لا کر ٹورے آ جاوے نالے پینڈو مکہ دیا گلی
حوصلے جنوں سمجھ آئی ہو بولے سبحان اللہ حوصلے ماڑیاں دے ودھاوے پیا حوصلے نہیں بولے تسی حوصلے ماڑیاں دے ودھاوے پیا کیویں ودھاندا فرما بلال جی حضور فرما کعبے دی چھت تے چڑھ کے اذان پڑھ عرض کیتی جی میں حبشیاں دا کالا پتر اے آج ہی چودھری کھڑے آج فتح مکہ دا دیاڑا آ چودھری میں نو بیچدا سی تے آ خریددا سی پھر اینے بیچیا تے جی اونے خریدیا اونے بیچیا تے اینے خریدیا تے اے میرے مالک کھلوتے نے جی میں نو بیچ دے خرید دے میریاں بولیاں لگان دے تے میں انہاں چودھریاں تو اونچا کیویں ہو جاواں اے عربی گورے میں حبشی کالا تے انہاں تو اونچا کیویں ہو جاواں اے چودھری کھلوتے فرمایا انہاں چودھریاں نو آئے تے دسنا چاہنا او دنیا دے او چودھریوں تواڈے نال محمد دے کمی دا مقابلہ چڑھ جاؤ کعبے دی چھت تے حوصلے ماڑیاں دے ودھاوے پیا میرے نبی فرمایا چڑھ کعبے دی چھت بلال چڑھن لگے تے چھت تو چھت قد نیواں انج ہاتھ کیتا تے مڑ کے نبی ول ویکھیا میرے حضور نے فرمایا کوئی صحابی میرے بلال دے پیراں تھلے موڈے رکھ کے نہ چڑھاؤ تے بلال پھر رون لگ پے عرض کیتی سونیا میں حبشیاں دا کالا پتر ہے تیرے سونے گورے رنگ دے عربی صحابہ تے میں انہاں دے موڈیاں تے پیر رکھاں فرمایا رکھ کے چڑھ جا آن والی امت دے ماڑیاں غریباں نو پتہ لگے جڑے نیویں ہون محمد آسرا دے کے اونچا کر دے حوصلے ماڑیاں دے ودھاوے پیا تے عاجزی تگڑیاں نو ہن نہیں تسی بولے حوصلے ماڑیاں دے ودھاوے پیا تے عاجزی تگڑیاں نو پتہ کہ میں ایک دن حضرت ابو ذر غفاری رضی اللہ تعالیٰ تے حضرت بلال حبشی دی نا گرما گرمی ہو گئی تے حضرت ابو ذر غفاری غفار قبیلے دے چودھری سب گرما گرمی ہوئی نا کہ حضرت ابو ذر غفاری حضرت بلال نو کہنے لگے چپ کرو کھا لیا ہن بلال لاڈلا سی نبی دا تے جڑے سائیاں دے لاڈلے ہون شاہ جی او تے نہیں نا کسے دی سن دے انہوں ستے ہی خیرہ نے جدہ سائی مگر ہوئے اور لاڈلے سن نبی دے اٹھ کے کہنے لگے میں دسنا نا سرکار نو گھر جا کے سبحان اللہ ضرور بولے ہو کیونکہ اتنے دوسرا کوئی نہیں میں نے بابے اندر لحاظ ہے وقت تو انہوں پتہ سائیں میں نے جائے تے بڑی سونی سکھائی ہے بلال آئے نبی کریم دی بارگاہ تے عرض کی تھی کملی والے روندے شکایت کی تھی ترد کی تھی یا رسول اللہ آج میں نے حضرت ابو ذر غفاری کالا آکھیا جائے حضور دے تیور بدل کے فرما بلاؤ نا ذرا ابو ذر حضرت ابو ذر غفاری آئے نا کہ مسجد نبی دے دروازے دے سامنے سرکار بیٹھ کے جلال نے فرمایا ابو ذر تیرے بچو اجے دور جاہلیت دیاں آکڑا نہیں گئیاں ابو ذر غفاری دے جسم جو جوے جان ہی نکل گئی اتھے دروازے چ کھلو کے ہاتھ جوڑ کے عرض کیتی سونے تو دے معافی تے بلال نال میں آپ ہی گل کر لے ابو ذر غفاری آؤ جا کے نہ تے مدینے دے چوک وچ کھلو گے مسجد نبی دے دروازے دے سامنے چوک وچ سارے مدینے والے پہ ویکھن تے ابو ذر غفاری زمین تے لیٹ گئے زمین تے لیٹ کے نا اپنے رخسار انج کر کے زمین تے رکھے تے فرمان لگے بلال آویں یار آ کے اپنا پیر میرے چہرے تے رکھ میری آقا ٹوٹ جاؤ حوصلے ماڑیاں دے ودھاوے پیا تے عاجزی تگڑیاں نو سکھاوے پیا تیری سیرت تو ماہیا صدقے جاواں تیری کمرہ نوازیاں تو صدقے جاواں کیسی پاکیزہ زندگی چڑھ دی جوانی تے میرے آقا علیہ السلام نے لوگاں نو دسیا انسانیت کیے حق انسانیت کیے اے پوچھے کوئی حسین دے نانے کو نو سبحان اللہ میرا گزارا نہیں ہونا جے میں گل نہ سنائی
یاد ہے او مائی سبحان اللہ او مائی جڑی گٹھڑی رکھ کے سویر شاہ جی جڑا گزر دنا تے مائی کہہ دیئے وے پترہ مائی دی گٹھڑی میں چکا ہوئی تو ماں کہہ دیئے جڑتے جاہل قومہ جڑا ویخ دینا مائی والے گھوری پاکے حسین الویخ کے گزر جاہل شام ہوگی تے مائی بیٹھی تے کوئی مائی دی گٹھڑی نہ چکاوے تے مائی کوس رہی تے مائی کہہ لگے کتنے بھیڑے ہوئے سویر دی بیٹھی کسے گٹھڑی بھی نہیں چکائی مائی کوس رہی تے اچانک مائی دی نگاہ اٹھی تے مائی نے ویکھیا وہ سامنے گلی دا موڑ تے ایک سونے جینج کر کے موڑ مڑیا تے مائی دی نگاہ جو چہرے تے پئی نہ تے مائی دے لبا تو دھکے نہ لے نکلیا مائی کہہ دیئے وے سونیا وے اچھا یہ انہیں کہنا جنہوں لگ دا ہے وے جنہوں لگ دا ہاتھ چوکے بولے وے اچھا میرے کلیجے ٹھنڈ نے پہ پھیرا کھجے وے یہ نہ سمجھو حسی صاحب اور خطابت دے زون چے گل کر گئے نہیں میں نو قسم ممبر والے رسول دی سبحان اللہ جدی نگاہ پہلی حضور تے چہرے تے پہندی سی دے لبا جو پتہ کی نکلدا سی لم ارا قبلہ ولا بعدہ مثلہ وے سونے وے اجے نہیں بولے سارے وے یا اللہ جڑا اچھا بولے اجے خواب جے کملی والے ہوں سویرے جدر جاوے اے کہندا جاوے وے جدی نگاہ پہندی نہ پتہ کی کہندہ ما رأیت شیئن احسن من رسول اللہ وے جڑا بیخ دو کہندہ کہ ان شمس تجری فی وجہ ہی وے جڑا بیخ دو انہوں کہنا پہندہ ان وجہ ہو لیسا بی وجہ القرداب وے بیخ دو انہوں کہنا پہندہ ان وجہ ہو مبارکن وے میرے کلیجے ٹھانڈ پاؤ آکھو وے یا کوئی ایسی ثابت کیوں کہہ رہے ہو میں تو انہوں تھوڑی جی گل دس دے ماں حضرت یوسف سونے سن تے ایڈے سونے سن کہ امام غزالی رحمت اللہ علیہ تفسیر رسول یوسف چے لکھیا آپ فرما دے کہ حضرت یوسف کسے مصر دی اندھیری گلی چو گزر جانا تے پچھے چانن کر دیا جانا تے مائی وٹیری مصر دی حضرت یوسف نے ویکھے نا تے ٹوڑی ٹوڑی قریب آئی تے موڑے تے ہاتھ رکھ کے کہہ دیا وے سونیا وے سونیا تو ایڈا سونا ہے تے تو آپ بنے کہ تینوں کسے بنایا ہے تے یوسف علیہ السلام فرما لگے اماں یوسف ویکھے کدے بناؤن والا ویکھے لکھاں یوسف بھی پھول جاؤ تائیوں تے حضرت زلیخا نال جدو شادی ہوئی حضرت یوسف نہیں تے زلیخا کولا کے بیٹھنا یوسف علیہ السلام تے زلیخا کولا کے ٹر پینا ایک دن حضرت یوسف بیٹھے زلیخا اٹھ کے ٹریاں تے دامن پکڑ کے فرمان لگے بیٹھنا ذرا میرے قریب تیرا نہیں سا کہ خدا نے لے کے پیچھے پتہ دی رہی ہیں تیرا ہو گیا تے ویکھ دی نہیں زلیخا اٹھ کے پھر ٹر پئی تے اوتھے جا کے مڑ کے کہنے لگی سونیا تینوں کی ویکھاں میں تیرا بناؤن والا ہی ویکھ بیٹھی ہوں میں تیرا بناؤن والا ویکھ بیٹھی ہوں ہاتھ اپنا بھی تے نادہ دا چکیا کھوے رب کعبہ دی قسم ہے تیری قسمت سمر جاوے جے آنکھیں ماہی نو وے سونیا وے سونیا میرے نبی خرامہ آئے مائی دے کول تے حضور پتہ کی فرما دے جی اممہ جی جی اچھا یہ انہیں کہنا جیڑا گھر اممہ جی نو اممہ جی کہنا کیونکہ ہوں تے اممہ جی نو اممہ جی کہنا رواج نہیں ہوں تے بس جیاں نو جی کہیں گے اممہ نو تے جی کہنا رواج نہیں ہوں تے بس جیاں نو جی کہیں گے کتنا خوش بختی ہو جیڑا اممہ نو بھی جی آکھے ابو نو بھی جی آکھے پر آج شومی قسمت سے اے میرے معاشرے دا حال ہو گیا تے امی بلاوے نا پتر گل سن تے آج پتر پتہ کہ نہیں بول دینا اے حسن والی نہیں رون والی گل ہے آج امی بلاوے تے پتر کہندہ ماں چپ کر تینوں نہیں پتہ جڑی تیری زبان ہے نا یہ دے بیچ تے گوشت بیچ نا یہ دے ہڈی بھی کوئی نہیں تیری زبان جڑا گوشت دا لوتھڑا ہی ہے نا انہوں الفاظ تیری ماں نے دیتے سبحان اللہ آج جڑا تینوں بولنا سکھائے تیری امی نے سکھائے سبحان اللہ
تے جن نے تینوں بولنا سکھایا جی تو کہنا میں چپ کر تینوں پتہ انہوں پتہ ہی نہیں جن نے تینوں بولنا سکھایا انہوں پتہ ہی نہیں ادھی رات میں جاجے پتر گھر آوے نا تے ابو پوچھے نا کتھوں آئے ہیں تے پتر انج گھوری پا کے باپ ال ویکھ دے کہ باپ بیچارہ اگلی رات پوچھتا ہی نہیں کتھوں آئے اس گھر کو آگ لگ گئی گھر کے چراغ سے میں سارے دی گل نہیں کردا میں انہاں دی گل کرنا جڑی ماں تے باپ پیر صاحب کول میرے کول آ کے کہندے آسی صاحب پیر صاحب تریت لکھ دے میرا پتر مینوں بلاندا ہی نہیں میں انہاں پتراں دی گل کر رہا جڑے ماں تے باپ نو بولن ہی نہیں دیندے جے بول پین تے سینہ پھاڑ دیندے نے ماں باپ تو اس نبی دا کلمہ پڑھیا کہ تیری ماں بلاوے تو تے بولتا نہیں پر اس نبی نے فرمایا کدے میری ماں بلاوے نا میرے کریم فرمایا میں محمد دا جی کردہ کدے میں او حجرت میری امی آمینہ بیٹھی ہوں میں عشاء دی نماز پڑھ دا کہ میری امی آمینہ دی آواز آوے پتر محمد میری گھر سن جاؤ فرمایا محمد تجیب پہ کردہ کدی امی دی آواز آوے میں رب دی نماز چھڑ کے ماں دی گل سن کے تو تے ماں نو بلاوے نا میرے نبی تک پوچھ سواب میں ہمیشہ شاہ جی یہ گل سنائی ہے کہ میرے سیالکوٹ دے بہت بڑے خطیب ہوتے حضرت علامہ مولانا محمد یوسف سیالکوٹی رحمت اللہ بہت بڑے خطیب سن تاریخ آپ اپنی تقریریں فرمانے سن جب میں جلسے تقریر کرے جانا تو لوگ اشتہارات میرے نام لکھ دینے تھے میرے نام نال القابات لکھ دینے خطیب پاکستان مقرر شعلہ بیان مقرر شیری لسان عالم نبیل فاضل جلیل جامع العقول والمنقول حضرت علامہ مولانا حافظ قاری مفتی محمد یوسف سیالکوٹی دامت برکاتہ اللہ علیہ اتنے القابات لکھ دینے پر میرے کلیجے ٹھانڈ نہیں پہنتی پر جب ادھی رات میں جلسہ مکا کے گھر جاؤں نا تے میرے جوان پتر ستے ہوندے تے میری وڈیری جی ماں جاگ دی ہوندی تھی اے رات 3 بجے بچل اے ہون تو سان گھر جانا ہے جا کے دیکھو تواڈے چ بہت ہی دیا ماں جاگ دیاں ہوندی بہت ہی دیا ماں جاگ دیاں ہوندی میں زندگی گزر گئی میری سفرہ میں الحمدللہ سائیاں دے جوڑے دی خیرات میں ممبر رسول تے بیٹھا قسم کھا کے یقین کریا جے نوجوانوں میں اپنے پیڑ دی گلی چو گزریا میں پروگرام تو شاہ جی آ رہا سا آئی سردیاں دیا رات 2:30 بجے دا ویلا دھوند بڑی سری تے میں مائی وڈیری ویکھیو اپنی گلی دے نا دروازے چ اس طرح باہر گلی چ بیٹھی گلی چ 2:30 بجے رات سردیاں دی رات مائی گلی چ بیٹھی محلے دی مائی صاحبہ سن میں رک گیا میں کہا چاچی جی ایتھے رات نو بیٹھے ہو خیریت چاچی جی کیوں بیٹھے تو مائی نے پتا میں نے جواب کیا مائی کہہ لگی حافظ جی منڈا جے کام تو نہیں نہ آیا کہ میں گلی چ بیٹھیاں ہو رہے کدوں آ جائے جڑی ماں نو جھڑکا مار دیو نا جڑے باپ لو اکھاں کڈ کے ویکھ دے قسم رب کعبہ دی مچٹیاں داڑیاں والے بابے رات نو سڑکاں تے کھلوتے ویکھے تسی تے سمجھ جاندے ہو نا ماں باپ تواڈیاں سڑکاں تے راواں ہونی تو کدے گھر لیٹ آوے نا تے آ جڑی ماں تے آ باپ ہے نا انہاں نو گرم بسترے چ نیند نہیں آوندی تیرے باپ انہاں دے کلیجے اللہ نے اتنے نرم بنائے لے چند دن قبل کہ بابا جی مفتی صاحب میرے کول بیٹھے تے میں پوچھا بابا جی کیویں گزری کہنے لگے اسی صاحب غربت ہی گزر گئی پر ہن پتر جوان ہوئے تے کوئی امریکہ ٹر گیا کوئی یورپ ٹر گیا اللہ نے بڑے کرم کر دیتے کوٹھیاں کاراں تے لینڈ کروزر آ گیا تے رب نے دکھ سارے کھلا دیتے نے تے بڑا ہی کرم ہو گئے نے میں کہ بابا جی کوئی حسرت زندگی دی کہنے لگے اسی صاحب کوئی حسرت نہیں رب دا بڑا ہی شکر ہے تے اکھ چوں موٹے موٹے اتھرو میں کہ بابا جی روئے کیوں ہو رو کے کہنے لگے کدے کدے دل کر دے کدے ماں ہوئے نا کدے ماں ہوئے نا یہ حسرت جڑی وڈیریاں نو بھی تے بچیاں نو بھی کدے ماں ہوئے نا یہ پوچھو دے کلو جی دے ٹر گئے پوچھو نہ کلو جی نہ قدر ہے اور رات نو سرانے چ سر دیکھ دے کہ کوئی یوں جو بلاوے جی میں ماں بلاندی سی مولانا یوسف سیالکوٹی فرما دے بعد بھی بہت ویلے جلسہ مکا کے گھر جانا تھا جب میں جا کے دروازے تے ہاتھ ہی رکھنا اندروں میری ماں دی آواز ہوندی ہے وے جوس با آ گیا
نہیں سمجھے بعد لوگ حضرت صاحب کہتے ہیں ہاتھ چومت میں وہ گھر جڑی انپڑھ تے جاہے تے پینڈو جی وڈیری جی مائے نا انہوں تلفظ نہ یوسف کہنا نہیں ہوتا انہوں یوسفہ کہنا بھی نہیں ہوتا وہ پینڈو جی ماں کہہ لیے یوسفہ پہ آگے فرمادے سانت کی رات میں لے ہو رہے کیڑے پیار نہ یوسفہ کہہ دیئے کلیجے ٹھنڈ پا دیتی ہے تینو چیمہ چٹھا راجپوت رانا صاحب جھٹ صاحب پٹ صاحب چودری صاحب کہنے والے زمانے چل رکھا ہونا پر جڑا تینو پپو تے مٹھو کہہ کے ماں بلانتی ہے ایک واری ماں ٹور گئی نکرہ جو بے کے بولیا کرنے کا کوئی اونج بولا بیٹی میں امی بلاندی سی انہاں دیاں بولیاں دی قدر کرو انہاں نال مٹھا جا بولیا کرو انہاں دے کلیجے ٹھنڈ پا کے رکھا مولانا یوسف دی بعد انتقال ہویا تو گلی چھوٹے کون دے سکتے کسے گلے لا کے کیا مولوی جی چپ کر جو چلو چلی دا میلہ ماں ٹور گئی چپ کر جو روکے فرما لگے ماں تے جانا سی رونا تے اس گلواں یوسفہ کھونا کیا کرے حضرت صاحب کہن والے بڑے نے پر یوسفہ کہن والے ٹور گئے عرب کڑی رحمت اللہ علیہ فرما دینے ماما باؤ دے ماں بلاوے تو سندھے منہ نہ بولے کلمہ تو اس نبی دا پڑھے جس نبی نو کافرہ مائی نے پکارے تھے حضور فرمایا جی اماں جی جی اماں جی مائی صورت بیکھی تے صدقے تے واری ہو جاؤ کہہ لگی جی آ گھٹری چکایا جی حق انسانیت ویلفیئر فاؤنڈیشن والے اس طرح کر کے گھٹری چکی میرے نبی نے تے مائی دے سکتے نہیں اپنے سر تے رکھ کے نہ تے فرمایا اماں جی کتھے جانا ہے تے مائی کہہ لگی نہیں جی نہیں تسی میں نو چکا دے جی میں چلی جاواں گی ہنس کے فرمایا اماں جی ایسا کدے راج نہیں چھڑیا اسی توڑ چھڑ کے آنے ہیں اسی توڑ چھڑ کے آنے ہیں مائی کہنے لگی میں سنے آپ مکہ دے نال ہی میرا پیکیا دا گاؤں تے اوتھے جانا ہن گٹھڑی اٹھا کے نام نو سوانو تے میرے نبی اگے اگے تے مائی نہ پیچھے پیچھے ٹر دی جاوے تے مائی سرکار دی توری بیکھی آوے ہن میں کیڑا رنگ دیواں قد سروجے ویکھ لوے تے دل وچ پیا شرماوے چال کے جدرو ٹردا جاوے چاننی کردا جاوے مائی ٹوری ویکھ دی جاری سرکار نے راہ وچ فرمایا اماں جی کتھے چل رہے ہو تے مائی نو تے انج جی میں کدے کسے پوچھے ہی کچھ نہیں اج حضور پوچھا تے مائی دا دل کرے ساری سنا وہ یاد ہے کہ مائی وڈیری او دا مدینہ دی مائی تے دماغی توازن بگڑ گیا پاگل ہو گئی مسجد نبی دے بوجھ کھلو کے نا تے مائی حضور نو اشارے پہ کرے حضور بار تشریف لے مائی نے حضور دا دامن پکڑ لیا پکڑ کے سارا دن مدینہ دی گلی چلے کے حضور نو پھر دی رہی تے گلاں سنائی جاوے صحابہ ویکھ رہے مائی چھڑے نہ دامن حضور چھڑایا بھی نہیں شام ہو گئی تے مائی گلاں کری جاوے مسجد نبی دے سامنے چوک وچ کھلو کے مائی گلاں کری جائے تے حضور دا ہاتھ پکڑے حضور چھڑا بھی نہیں رہے تے مائی گلاں سنائی جائے رات ہو گئی تے سرکار چھڑایا ہی نہیں تے اندھیرا ہو گیا مائی تھک گئی گلاں مک گئیاں تے مائی آپ ہی چھڑ کے ٹر پئی نبی کریم فرمان لگے اماں جی کل بھی گل سنانی ہوئے تے مدینہ دی جیڑی گلی چ بلاؤ گے محمد اسے گلی چ جنہ دیا کوئی نہ سنے لگیاں میرا مائی سننا مائی نو میرے آقا نے فرمایا ماں جی کتھے چلے ہو مائی تے ہو گئی شروع مائی کہنے لگی وے سونی شکل والا کی دساں جدو جوان ہوئی شادی ہوئی میں مکیا
पंजाबी मक्का छड़ के पेके तुर चलिया ओ किधरे मेरे मत्थे ना लग जाए उन बुढ़े बारे अपने प्यो दादे का दीन किवें छड़ देवा अपने बुद्धा नूं किवें छड़ देवा ते मक्का छड़ के तुर चलिया उधर माई दा पिंड आया नबी करीम गठड़ी लाके तुर पे माई रो के कहन लगी वे सोनिया जरा ठहर जाओ जरा मां दी नसीहत सुनी जाओ बोल के फरमाया जी अम्मा जी माई कहन लगी वे सोनिया किसे संगी का पुत्र लगना किसे संगे बाप दी औलाद लगना मां दी नसीहत सुनी जाओ उसे जादूगर दे मथे ना लगी ओदे आखे लग गए किधरे अपने मापे ना छड़ देवी ओदे आखे लगे अपना दीन ना छड़ देवी मेरे नबी मुस्कुरा के डर पे कि माई कहन लगी वे सोनिया कि जरा जांदी वाली दस जा ते कदे मिलन जी करे किथे आवा मुड़ के फरमाया अम्मा जी मकैया जाया जे माई कहन लगी वे सोनिया कि जांदी वाली दस जा ते हुंदे कौन मुड़ के फरमाया अम्मा जिदे तू डर दिया मक्का छड़ आई असी आई मुहम्मद होने अपना हाथ बुलंद करके नाराए रिसालत माई कहन लगी वे सोनिया ओ तू मामा जी ओ मैं या माई कहन लगी लज पाला फिर वापस आ गठड़ी चुक ते सोने जिथे चलिया ना लई जा मगठड़ी चुक के हजूर अगे अगे ते माई कलमा पढ़दी पीछे पीछे मक्खी आ गई लअमरुक इन्नहुम लफी सकरतिहिम यअमहून फक़द लबिस्तु फीकुम उमरन मिन क़ब्लिही अफला ताक़िलून तेरी सीरत तू सदके सुभान अल्लाह गिरामी कदर हजरात कौन है वाली नो अल्लाह ने ऐसी सूरत दी ऐसी सीरत दी आला हजरत दे छोटे भाई मौलाना हसन रज़ा खान फाज़िल बरेलवी आप फरमाते ने तेरी सूरत तेरी सीरत ज़माने से निराली है तेरी सूरत तेरी सीरत ज़माने से निराली है ज़माने से निराली है तेरी हर हर अदा प्यारे अदाएं बेमिसाली है। वैसे तो मैं बस करने लगा पर मेरा दिल कहता है एक गल मिठी जी सुना सुभान अल्लाह ये अमल करिए थे ई बड़ी सुभान अल्लाह अल्लाहु अकबर सुभान अल्लाह चलो सुना कोई इतराज नहीं अगर सुनना चाहते बिस्मिल्लाह सुभान अल्लाह चलो जी वही सुना देने फिर वक्त ज्यादा है कहने हजरत दा या कलमी वाला वाक्य सुना दे 2-4 मिनट है ये भी नबी पाक की सीरत दा ही रंग है सुभान अल्लाह याद कमली वाले मदीना तैयबा की गली च जा रहे थे जिस तरह हुजूर किबला आलम तशरीफ फरमा रहे थे मैं बस इन्हां दा रंग पेश करन लगा अता ते इन्हां दी ओ किन्ना कुछ सोहना होवेगा जेड़ा मेरे नबी नूं सोहना लगा होवेगा सोहना लगा मेरे करीम आका नूं ते रात नूं कमली वाले सजदे च उहदे वास्ते दुआ कीती ते अर्ज कीती अल्लाहुम्मा अर्ज़ुक़िल सलाम दहियतक अर्ज की अल्लाह इन्हां दा ईमान ते इस्लाम दी दौलत अता फरमा एडा सोहना बनाए ते दोज़ख विच साड़न नहीं बनाए इन मेरी गुलामी कर एडा सोहना मैनूं जन्नत दा वारिस बना दे मोहम्मद जो रो कर दुआ मांगते हैं खुदा से खुदा जा क्या मांगते कभी बैठकर इल्तिजा कर रहे हैं कभी हाथ ऊंचे उठा मांगते हैं इलाही रहम कर दी उम्मत पे मेरी वो इसके सिवा और क्या मांगते हैं और इजाबत का सेहरा अनायत का जोड़ा दुल्हन बन के निकली दुआए मोहम्मद इजाबत ने झुक के गले से लगाया बड़ी शान से जो दुआए मोहम्मद
دعا کی تھی دائی قلبی دے کلیجے چ جا لگی سی دائی قلبی جدو آئے صبح میرے نبی دی بارکت چ روندے ہی آ گیا عرض کی تھی جائے مدینہ تے جب بعد قریب نواش دے اندر میرا گھاؤں ہے کہ میں اپنے قبیلے دا 700 افراد قبیلے دا سرداراں پھلان دے باغاں دے مالک سن بہت بڑے تاجر سن نمبردار چودھری اپنے علاقے دے عرض کی تھی کہ میں پیغام سننا ہے جڑا اللہ نے توہانوں دے کے بھیجئے خدا دی الوہیت وحدانیت تے اپنی ختمی رسالت دا اعلان سنایا میرے نبی داہیہ قلبی عرض کی تھی سونیا میں کلمہ تے پڑھ لواں مگر گناہ یہ نہیں کتنے تیرے اللہ نے بھی معافی نہیں کرتی میرے کریم نے فرمایا تو میرا کلمہ پڑھ میرا رب نال ایگریمنٹ ہے جڑا میرا ہو جڑا منو کچھ نہیں کرتا کلمہ پڑھیا تے پھر رو رہے حضور نے فرمایا ہوں کیوں رو عرض کی تھی سید العربی والعجم صلی اللہ علیہ وسلم رب میرے سارے گناہ معاف کر دے ایک گناہ یاد ہے اللہ نے وہ نہیں معاف کرنا میرے کریم نے فرمایا وہ بھی سنا عرض کی تھی یا رسول اللہ میں 700 افراد قبیلے دا سرداراں تے اسی پتر پالے نے آتے بیٹیاں زندہ ہی دفن کر دے رہے میں اپنے قبیلے دیا 70 بچیاں زندہ دفن کر کے آج بھی کسی دے گھر 1 2 3 4 بیٹیاں یا کے بعد دیگرے ہو جانا رشتہ دار عزیز و قریبا انگ ساک آن گوانڈ والے آکے کہندے نے جی بڑا افسوس ہوئے تو آڑے گھر پھر بیٹی پیدا ہو گئی ہے اور ماں ڈر جاندی کہ جنہیں گھر بیٹی پیدا ہوئے کہ میرے نال کی بڑے میں نے سوریا نے جیوں نہیں دے تو اس نبی دا کلمہ پڑھے جس نبی دے گھر چوتھی بیٹی فاطمہ پیدا ہوئی فرشتے مبارکہ دین آئے ساتھ حضرت جی جیڑی چیز پسند ہوئے لوگ محبوبہ نو دیں تے جیڑی نا پسند ہوئے محبوبہ نو توفے تے نہیں نہ دیں اللہ نے یار نو 4 بیٹیاں دیتیاں تے پتہ لگیا یار نو دیتی ہے کوئی سونی شاہد دیتی قرآن مجید اللہ کریم نے ارشاد فرمایا یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور اللہ فرماتا میں جنہوں چاہواں بیٹیاں دیواں جنہوں چاہواں بیٹے دیواں رب نے انہاں دیاں نال ہورے کنوں کو پیار ہے کہ رب نے بیٹیاں دا ذکر قرآن چ پہلے کیتا ہے بیٹیاں دا ذکر بعد چ کیتا ہے اللہ نے فرمایا وَإِذَا الْمَوْءُودَةُ سُئِلَتْ بِأَيِّ ذَنبٍ قُتِلَتْ فرمایا قیامت نے بیٹھیاں اپنے باپ تک گنے بان پکڑ کے پوچھڑ گیا بابا میں نے کیوں ماریا سی اس دن باپ کو کوئی جواب نہیں لگا عرض کی سونے میں 70 بچیاں دفن کر کے آئے میرے کریم زاروں کی تار رو پہ انجے دی میں تصویر ٹوٹ جاوے تو تصویر دے دانے گرتے انجے اتھروں میرے باقی جاتے جبریل آئے تھے عرض کی تھی یا رسول اللہ اللہ فرماتا روو نہ دے انہوں کہہ دیو کہ پچھلے دی معافیا آئندہ نہ کریں معافی بھی لگی داریا پھر رونے حضور فرمایا ہونا کیوں عرض کی تھی سونے آج بھی تو گناہ یاد ہے تیرے رب نے وہ نہیں معاف کرنا میرے قریب فرمایا وہ بھی سنا عرض کی تھی یا رسول اللہ میں تاجرات میں ہندوستان دے کسی ملک جس کئی سال واسطے تجارت نہیں جا رہے ساتھ گھر چ بچے دی ولادت دا ویلا سی بیوی نو کہہ کے گیا جے پتر ہویا تے پالمی تے بیٹی ہوئی تے زندگی دفن کرا دے سید عالم میں چلا گیا کہ کئی سال سے بعد آکے میں جب دروازہ کھٹکایا تھے کہ چھوٹی جی بچی دروازہ کھل گیا کہ بچی میں نے پوچھ دی تو کہوں میں پوچھا تو کہوں اولادہ والے نتیاں نو پیوان تے بڑے ایمان ہوتے کسی وڈیرے بابے نو پوچھ کے ویکھو ویر اپنی بہن چھڑک مار دے میں نا تشاری وڈیرہ بابا ویڑ چ بیٹھا تڑپ جاندہ کہندہ خبردار ہے میری تین کو چھڑک نہ مارے تو آڈا کچھ نہیں کھاندی ہے دا پیو اجے جونگا ہے اس ویلے تیاں دے مان پیو تے بات جاندے عید دہاڑے آ جاندے اے ویرہ تو جوڑے بھی نہیں مانگ دیا بڑے باپ تو مانگ دیا کیونکہ انہوں نے پتا ہوندہ ویر انکار کر لیں دے باپ تیاں نو کدے نام نہیں کر دے تیاں دے مان نہیں باپ ہو دے وہ بیٹی جنہیں باپ ہوئے کھیڑی وہ کوئی اور بھی تے جواب دے سکتی سی نا پر جو دائی عقل بھی پوچھنا تو کون ہے تے کہنے لگی میں اپنے ابو دی بیٹی ہے میں اپنے بابا دی بیٹی ہے ایسے گھر دے مالک دی بیٹی ہے عرض کی تھی سونیا میں لبا جو نکل گیا آجے تو گھر دے مالک دی بیٹی ہے تے گھر دا مالک تے میں ایسے گھر دا مالک
कमली वाले मैं ना आख्या बची ने मेरी लत्तां नूं जफ्फा मार ले आओ रो के कहन लगी बाबा इत्थे डुल गया ते तेरियां रावां वेखदी रही ते आवाज़ां मारदी रही अज की सोनिया बेटी नूं धक्का मारिया अपनी बीवी नूं पुछया कौन है ओदी मां ने हाथ जोड़ ले कहन लगी दाया मारी नी ना तेरी बेटी
ان واری گل کر کے فرمایا سنو جڑے بیٹیاں نال پیار نہیں کرتے میرے کریم نے فرمایا جنہوں رب 2 بیٹیاں دے ایک حدیث سے فرمایا 3 بیٹیاں دے امام ترمذی فرماتے ہیں میرے نبی فرمایا جنہوں رب 2 بہناں دے اور جدے تے بہناں تے بیٹیاں دی ذمہ داری آ جائے فرمایا میری سنت سمجھ کے بیٹی تے بہن نال پیار کرے دی شادی کرے حضور فرمایا قیامت نو مصطفیٰ دے جنت چ اتنا قریب ہوگے گا جویں شہادت دی انگلی تے نال دی انگلی ہوگی جس ویلے تشریف لے آیا کل عالم دا والی دیاں نو بھی عزتاں ملیاں بھر گئے کاسے خالی حضور آئے تے ماں دے قدمہ تھلے جنت آئی حضور آئے تے باپ جنت دا دروازہ بنیا حضور آئے تے نیک بیوی جنت دی ساتھی بنی حضور آئے تے بہنہ تے بیٹیاں جنت دی راہ داری تے ٹکٹا بن گئی سرکار آئے تے رشتہ نو ادب تے احسان ایک کرم کملی والے دا گرامی قدر حضرات حق انسانیت ویلفیئر فاؤنڈیشن والے اس محفل مبارکہ دا سال حساد تو انعقاد کیتا اسی حاضر ہوئی دعا کرے کرو اللہ کریم صلی نبی پاک دی صورت دا ذکر سن کے حضور دی سیرت عمل دی توفیق عطا فرمائے اللہ کریم سرور عالم صلی اللہ علیہ وسلم دا صدقہ ساڑے ظاہر و باطن و سنوار دے دے اللہ سانو اپنے محبوب دے دسے ہوئے طریقے کے عمل دی توفیق عطا فرمائے آمین واخر دعوایا الحمدللہ رب العالمین